عنایت اللہ خان صاحب، سابقہ منسٹر، وزیر بلدیات اور موجودہ ایم پی اے، اسٹیج بارے ناز دفعہ خبر دوشیلا، جماعت اسلامی امیر جناب عتیق الرحمان صاحب، یہ پروگرام میزبانان جناب ناظم رحمت اللہ صاحب، عبد البصیر مامون صاحب اور جناب حاجی اکبر شیر صاحب، پدے کرکٹ ٹورنامنٹ کی ساخ استور کی دبائی کور اور زوانان چننے دے اخپدے علاقے اور دے قوم تا دے خوشحالی اور پیغام ورک زبا دے پروگرام کی شامل ٹول مشران اور زوانان ستاسو دردو کم یا حرکلے کم عزیزان وقت مختصر دے زمان قائدین ناس دی زبا دا مرگر راتو ول چاہی سے استاد حلقے مرگرو چکم دے دا کرکٹ گٹلے دے نو وقت امریر ناخلم زوانانو دا جماعت اسلامی سر خدمت دے دو دوی سر دا خوش آلی و ماحول دے داغی و تسلسل دے او انشاءاللہ داغی دا پارا زمان دا زوانان زمان کارکنان دا طول انشاءاللہ ہم وقت چکم دے مصروف عمل دی زد اخبر طرفنا دو وقت اختصار کو جوانی اخبر طرف لکم چی شاہدہ کرکٹ ٹورنمنٹ گٹنے رہی زدہ ضرورتو ادان کم دا کم چی چاہ گنائز کرے رہی دا غم درد کو بھی شکریہ دا کو ما زمارونو جماعت اسلامی پا خصوصی داغی پا سفارش بانی وہ جچا کرکٹ بیلے لے لے داغوی محسن افضائی پکار دا وزا داغوی دو حکم تعمیر کم داغوی دو پر دکیم دو رو پوئی دار کم کیل خو بس دا زلحار جیتے ہو لگا دا یو بے گڑی بل بے بیلی خو انشاءاللہ منستاسو حسنی ار وقت بلند کری دی